الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین صدق اللہ العظیم۔ سامعین محترم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سیدنا و مولانا محمد وعلا آلہ وصحبہ وبارک وسلم وصلی علیہ۔ زمزم دا پانی، کیڑا پانی؟ سارے بولو کیڑا؟ جس نے زمزم کا پانی پینا ہے اور مکے جا کے پینا ہے، شعر ختم ہو تو سبحان اللہ ایسے بازو اٹھا کے کہنا، زمزم دا زمزم دا پانی سونے تو وار دیوان جند اومے ویتا جانی۔ واہ واہ پٹنکا والوں کمال ہو گیا، ماشاءاللہ اسی طرح بولیں، سونے اتوں وار دیوان، سونے اتوں وار اتوں وار دیوان، سونے اتوں وار دیوان جند اومے ویتا جانی، سونے اتوں وار دیوان، جس کی جان حضور پہ قربان ہے ہاتھ اٹھائے، سونے اتوں وار دیوان، سونے اتوں وار دیوان جند اومے ویتا جانی۔ اکھ اکھ تو نہیں وکھ کر دے، اکھ اکھ تو نہیں وکھ کر دے، چنگیاں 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 ہو چنگیاں نسلاں والے، نہیں صحابہ تے شک کر، چنگیاں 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 ہو چنگیاں ماما والے، نہیں معاویہ تے شک کر، مل کے ذرا چنگیاں ماما والے، چنگیاں ماوا والے، نہیں عائشہ تے شک کر دے۔ اب دونوں بازو اٹھا کے دو دفعہ زندہ باد، کیمرہ گھمانا بھائی، کیمرہ گھمانا، پتہ چلے پٹنیکا کا ہر نوجوان ختم نبوت پہ قربان ہے۔ دونوں ہاتھ اٹھا کے دو دفعہ زندہ باد کہنا ہے، تاجدار ختم نبوت زندہ باد۔ ایسے نہیں، یا اللہ جو زور سے زندہ باد کہے اس کا بیٹا قرآن کا حافظ بنے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، آواز ہے تاجدار ختم نبوت، شان صحابہ، کردار صحابہ، افکار صحابہ، جماعت صحابہ، دفاع صحابہ، وفائے صحابہ، ادائے صحابہ، خلیفہ بلا فصل ابو بکر، گلی گلی نگر نگر ابو بکر، ہے چرچ جس کے عرش پر ابو بکر، لگے گا نعرہ فرش پر ابو بکر، کربلا کے شاہ حسین۔ حضرات ایک ضروری اعلان سنو، پٹنیکا کل بھی حسینیوں کا تھا اور آج بھی، جنہوں یزید چنگا لگدا ہوئے بالکل نہ بولے، جیڑا کہندہ ہے میں بھی حسینی، میرا ابا بھی حسینی، میرا دادا بھی حسینی، وہ ہاتھ اٹھا کے واہ حسین کا نعرہ لگائے، کربلا کے شاہ حسین، واہ حسین، واہ حسین،
آپ ہاتھ نہیں اٹھا رہے رومال والے بھائی کدھر بیٹھے ہو کربلا کے شاہ حسین واہ حسین واہ حسین تیرا حسین میرا حسین واہ حسین واہ حسین میرا بادشاہ حسین واہ حسین واہ حسین نہ ہائے حسین نہ یا حسین واہ حسین واہ حسین 10 دفعہ کہو واہ حسین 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 او جیدہ جگ پروانہ بولو جیدہ جگ پروانہ او بابا زہرا دا اینج کہو حسنین دا حسنین دا کہہ دیں سبحان اللہ مل کے سارے پڑھیں گے نا انشاءاللہ ہاں دکھیاں دے دیں دے دکھ ٹال اللہ کولو منگتے سہی نہیں پٹنیکا والے خوش نہیں ہوئے اللہ تا نہ سن کے پورا پٹنیکا خوش ہونا چاہیے جیسے پھر پڑھنا دکھیاں دے دیں دے دکھ ٹال اللہ کولو منگتے سہی دکھیاں دے دیں دے دکھ ٹال اللہ کولو منگتے سہی دکھیاں دے دیں دے دکھ ٹال اللہ کولو منگتے سہی ادا نہ کوئی ساجی بھائی وال اللہ کولو منگتے سہی ادا نہ کوئی ساجی بھائی وال اللہ کولو منگتے سہی منگتے سہی منگتے سہی منگتے سہی جو اللہ سے مانگتا ہے ہاتھ اٹھائے منگتے سہی منگتے سہی منگتے سہی بولو منگتے سہی منگتے سہی منگتے سہی دکھیاں دے دیں دے دکھ ٹال اللہ کولو منگتے سہی چاندتے ستارے سارے اس دیا نشانیاں چاندتے ستارے سارے اس دیا نشانیاں چاندتے ستارے سارے اس دیا نشانیاں آندہ جاندہ سورج بھی دس دے کہانیاں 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 دھوکے وچ زندگی نہ گال اللہ کولو منگتے سہی دکھیاں دے دیں دے دکھ ٹال اللہ کولو منگتے سہی اللہ کولو منگتے سہی منگتے سہی ایسے کہو یا منگتے سہی منگتے سہی منگتے سہی ادا نہ کوئی ساجی بھائی بال اللہ کولو منگتے سہی کدی بادشاہ مانو فقیر کر چھوڑے ہو کدی بادشاہ مانو فقیر کر چھوڑے کدی بادشاہ مانو فقیر کر چھوڑے ہو چاہے تے فقیرانو امیر کر چھوڑے ہو چاہے تے فقیرانو امیر کر چھوڑے ہو چاہے تے فقیرانو امیر کر چھوڑے ہو وہ کرے کون ہو دے تو سوال اللہ کولو منگتے سہی اللہ کولو منگتے سہی کرے کون ہو دے تو سوال اللہ کولو منگتے سہی اللہ کولو منگتے سہی مانگے ذرا منگتے سہی منگتے سہی منگتے سہی پٹنیکا والو ایک آواز میں بتاؤ بیٹے دینے والا کون اللہ جوانوں بچوں ہاتھ اٹھا کے بتاؤ بیٹے دینے والا کون اللہ اور بیٹیاں دینے والا کون اللہ اور نہ دینے والا کون اللہ عقیدہ بنا کے جاؤ نہ دینے والا بھی کون ہے
पुत्र देवे या देवे धिया आप देता है पुत्र देवे या देवे धिया आप देता है पुत्र देवे या देवे धिया आप देता है मुशरिक एवें झूठा लारा लपा लेंदा है मुशरिक एवें झूठा लारा लपा लेंदा है जवानों बाजू उठाना यारी छोड़ मुशरिका नाल अल्लाह कोलो मंगते सही यारी छोड़ मुशरिका नाल अल्लाह कोलो मंगते सही ना दवे ते नबियां नु ना देवे क्या बात है भाई क्या बात है उबैदुल्लाह साहब दी हाँ दोबारा पढ़ता हूँ पुत्र देवे या देवे धिया आप देता है पुत्र देवे या देवे पुत्र देवे या देवे धिया आप देता है जवानों हाथ उठा के पुत्र देवे या देवे धिया आप देता है पुत्र देवे या देवे धिया आप देता है मुशरिक एवें झूठा लारा लपा लेंदा है मुशरिक एवें झूठा लारा लपा लेंदा है ऐसे बोलो यारी छोड़ मुशरिका नाल अल्लाह गोलो मंगते सही कुन नाल मौला सारी दुनिया बनाई है कुन नाल मौला सारी दुनिया बनाई को बंद करना मौलाना आसिम साहब नाल मौला सारी दुनिया बनाई है कुन नाल मौला सारी दुनिया बनाई कुन नाल मौला सारी दुनिया बनाई है तेरी तख्लीक हथा नाल फरमाई बोलो यार बोलो ओए कुन नाल मौला सारी दुनिया बनाई कुन नाल मौला सारी दुनिया बनाई तेरी तख्लीक हथा नाल फरमाइए तेरी तख्लीक हथा नाल फरमाइए बंदा बन ओए बंदा बन खुद नु संभाल अल्लाह कोलो मंगते सही बंदा बन खुद नु संभाल अल्लाह कोलो मंगते सही जेड़े कहंदे हो असी अल्लाह कोलो मंगते हैं जरा हाथ चक के मंगते सही बंदा बन खुद नु संभाल अल्लाह कोलो मंगते सही पटनिका वालों अपने मालिक का नाम लो 10 दफा अल्लाह का नाम लेना है और हाथ उठा के अल्लाह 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 ये हुक्म खुदा है हबीबे खुदा पर जो उंगली उठाए जहन्नुम में जाए सारे नहीं बोले यार ये हुक्म खुदा है हबीबे खुदा पर जो उंगली उठाए जहन्नुम में जाए मौलाना आसिम साहब ये हुक्म खुदा है हबीबे खुदा पर जो उंगली उठाए जहन्नुम में जाए जिसे मुस्तफा की रसूल खुदा की शरीयत न भाए जहन्नुम में जाए जिसे मुस्तफा की
بزم اصحاب کے نوکروں کی، یہ ہے بزم اصحاب کے نوکروں کی، یہ محفل ہے سرکار کے عاشقوں کی، یہ محفل ہے سرکار کے عاشقوں کی، جسے ملنا ہے دشمنان نبی سے یہاں پر نہ آئے جہنم میں جائے، ہاں جسے ملنا ہے دشمنان نبی سے یہاں پر نہ آئے جہنم میں جائے۔ حق بات دنیا کو بتلا رہا ہوں، یہ آقا کے پیارے ہے سمجھا رہا ہوں، میں حق بات دنیا کو بتلا رہا ہوں، یہ آقا کے پیارے ہے سمجھا رہا ہوں، جسے شان صدیق فاروق عثمان سمجھ میں نہ آئے جہنم میں جائے، ہائے جسے شان صدیق فاروق عثمان سمجھ میں نہ آئے جہنم میں جائے، آپ سے پوچھتا ہوں جسے صدیق سمجھ نہیں آتا وہ کہاں جائے؟ جہنم۔ جسے شان صدیق فاروق عثمان سمجھ میں نہ آئے جہنم میں جائے، وہ کافر ہے کافر کوئی شک نہیں ہے، ہاتھ اٹھاؤ، وہ کافر ہے کافر شک نہیں ہے، وہ کافر ہے کافر کوئی شک نہیں ہے، اسی پر حسین و حسن کا یقین ہے، تمام انبیاء سے علی مرتضیٰ کا جو رتبہ بڑھائے جہنم میں جائے، ہاں تمام انبیاء سے علی مرتضیٰ کا جو رتبہ بڑھائے جہنم میں جائے، بولو کلام الہی میں ہے یہ بشارت، کلام الہی میں ہے یہ بشارت، کلام الہی میں ہے یہ بشارت، وہ ہے پاک دامن وہ ہے پاک سیرت، اگر پھر بھی شیطان کوئی عائشہ ماں پہ تہمت لگائے جہنم میں جائے، ہائے ہائے واہ واہ، امی عائشہ کا دشمن کہاں جائے؟ جہنم جسے چبھتا ہے عائشہ کا حسین گھر، جسے چبھتا ہے عائشہ کا حسین گھر، برا لگتا ہے جس کو روزے کا منظر، جو اہل مدینہ کو کافر بتائے مدینہ نہ جائے جہنم میں جائے، حق کے حق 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 جو اہل مدینہ کو کافر بتائے مدینہ نہ جائے جہنم میں جائے، جہنم میں جائے، کہہ دو سبحان اللہ۔ سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجوراں دا، اینی گل ساری
کمال پورا پڑھتا انشاءاللہ. سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجوراں دا. سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجوراں دا. ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا. ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا. چکیا بھار کھجوراں دا. چکیا بھار کھجوراں دا. ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا. اس ویلے انج لگدا ہے جیویں کمی کوئی رہ گئی ہے. اس ویلے انج لگدا ہے جیویں کمی کوئی رہ گئی ہے. اس ویلے انج لگدا ہے جیویں کمی کوئی رہ گئی ہے. اس ویلے انج لگدا ہے جیویں کمی کوئی رہ گئی ہے. بندوبست جدوں نہ ہووے بندوبست جدوں نہ ہووے وچ افطار کھجوراں دا. ہائے بندوبست جدوں نہ ہووے وچ افطار کھجوراں دا. جو مدینے کی کھجوریں کھانا چاہتا ہے وہ ہاتھ اٹھائے. ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا. ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں ایسے دا. کہو چکیا بھار کھجوراں دا. چکیا بھار کھجوراں دا. ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار. بھار کھجوراں. فارس دے سلمان نو کافر تو آزاد کراون لئی. فارس دے سلمان نو کافر تو آزاد کراون لئی. فارس دے سلمان نو کافر تو آزاد کراون لئی. 300 بوٹا 300 بوٹا 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجوراں دا. 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجوراں دا. ہائے 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجوراں دا. ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار. کھجوراں دا. جیڑا بندہ سنی بیٹھے ہو بولے سبحان اللہ. نہیں جھگڑا جس نے یہ کلام سنا ہے وہ تو سمجھ آئے گا. نہیں جھگڑا نہیں جھگڑا نہیں جھگڑا نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا. ہائے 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 پتہ نہیں پٹیکا والے کیا کریں گے. نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا. نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا. اوے ملنگا نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا. نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا. ایویں بنیا پھردا بنیا پھردا اے تو ٹھیکیدار کھجوراں دا. ایک منٹ رکیں بات تسی ہاتھ جا کے آکھو. ایویں بنیا پھردا اے تو ٹھیکیدار کھجوراں دا. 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 بچوں ہاتھ اٹھا کے کہو ایویں بنیا پھردا اے تو ٹھیکیدار کھجوراں دا. ہائے ہائے ایویں بنیا پھردا اے تو ٹھیکیدار کھجوراں دا. ذکر کسے نہیں کیتا کے وچ دربار کھجوراں دا. کی کرنا سی جنت دے سردارا چار کھجوراں دا. کی کرنا سی جنت دے سردارا چار کھجوراں دا. کی کرنا سی جنت دے سردارا چار.
جیڑے جنت دے سردار ہون انہاں چار کھجیاں دا کرنا کے آئی کی کرنا سی جنت دے سردارا چار کھجوراں دا چار کھجوراں دا سن سونی جئی ایک گال وے رکھ پیار صحابہ نال وے جیندے رہو وستے رہو سن سونی جئی ایک گال وے رکھ پیار صحابہ نال وے سن سونی جئی ایک گال وے رکھ پیار نال وے سن سونی جئی ایک گال وے رکھ پیار صحابہ نال وے نہ بھلی پیار صحابہ دا نہ بھلی پیار صحابہ دا ادھر رکھی خاص خیال میں سن سونی جئی ایک گال وے رکھ پیار صحابہ نال وے نہیں جان دی کوئی پرواہ کی تھی ہائے ہن کتنے او لجپال وے رکھ پیار صحابہ نال وے ہن کتنے او لجپال وے رکھ پیار صحابہ نال وے اور شیر سنیے گا ہاں انہاں بالانو اسلام سکھا بیٹا کھڑے ہو کے انہاں بالانو اسلام سکھا صدیق دا سونا نام سکھا ہاتھ اٹھا کے کہو ابو بکر ابو بکر ابو ابو انہاں بالانو اسلام سکھا صدیق دا سونا نام سکھا نہ وقت کوئی میں گال وے رکھ پیار صحابہ نال وے کیوں کہہ رہا ہوں نہ وقت کوئی میں گال وے کہنا چاہتا ہوں بھانگ چرستے تے کولا دے سے کئی بندے مسکرا پہن مسکرانا نہیں گال نو غور کرنا ہے بابا غوث جنگوی ہون تک بڑا تو آرام کر لے اے شیر تے آرام نہیں کرنا ذرا جذبہ بھی کھانا ہے ہاں بھانگ چرستے تے کولا دے سے تے کو کالا زہر پلا دے سن تے کو کالا زہر پلا دے سن پتہ نہیں کون ہاتھ اٹھائے گا نہ بہمی کالے انال وے رکھ پیار صحابہ نال وے نہ بہمی کالے انال وے رکھ پیار صحابہ نال وے نہ بہمی مشرک انال وے رکھ پیار صحابہ نال وے بابا غوث جنگوی توڑا تجربہ تا زیادہ ہے کہ میں جتے تک پہنچے ہیں نا کہ جڑا صحابہ دا دشمن ہوندہ ہے نا اے پتہ ہے کی میں بیٹھا ہوندہ ہے اے میسڑ بڑھ کے مل دے ہیں اے میسڑ بڑھ کے مل دے ہیں وچ ویر تے اندروں کھل دے ہیں وچ ویر تے اندروں کھل دے ہیں اے چل دن گیری چال وے رکھ پیار صحابہ نال وے اے چل دن گیری چال وے رکھ پیار صحابہ نال وے آخری شعر پڑھنا چاہتا ہوں شاعر انقلاب مفتی سعید ارشد الحسینی پتہ کیا کہتے ہیں مفتی صاحب کہتے ہیں ستا دیکھ رلے دو یارانو ستا دیکھ رلے دو یارانو دلدارا پیرے دارانو دلدارا پیرے دارانو وہ کیوں تھی رتا لال وے رکھ پیار صحابہ نال وے رتا لال وے رکھ پیار صحابہ نال وے آخری 2 منٹ ہیں منکر علی دا حق دے راتوں چکا ودائے منکر علی دا حق دے راتوں چکا ودائے پیسے نہیں دینے پیسے جیب وچ رکھو ذرا منکر علی دا حق دے راتوں چکا ودائے ساوتا لیندے اندروں مکا ودائے ساوتا لیندے اندروں مکا ودائے منکر علی دا حق دے راتوں چکا ودائے ساوتا لیندے اندروں مکا ودائے
رسول بتایا شان علی دا رب دے رسول بتایا من کن تو مولا دا تاج پوایا علی والا ہاتھ اٹھائے علی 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 بغض علی دا چیندے سینے ٹھکا ودے ساود لیندے اندرو اندرو مکا ودے ساود لیندے اندرو اندرو مکا ودے اساتا ذکر علی دا جا جا کرنا ہے اساتا ذکر علی دا جا جا کرنا ہے ہر ویلے سن سن کے مومن ٹھرنا ہے ہاتھ اٹھا کے حیدر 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 پوچھو منکر تو منہ تیڑا کیوں ستا ودے ساودا لیندے اندرو اندرو مکہ بدے آخری بار ہاتھ اٹھا کے مکہ بنا کے کہو صحابہ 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 صحابہ